دل بھی ذرا اقرا سارے جڑے ابراہیمی بیٹھے نے میں سب نو کہاں ابراہیمی تے اپنے اپنے جد امجد میرے نبی دی جد امجد تے سب ذرا آواز نہ کہنا ہے خلیل پاک نے کیا یہ دل بھی اکو جی آواز نکلے آن گوان سجے کھبے لے بھی چلو میں رات دینا جڑے منڈیاں نے دل کسے نو دیتے نے چپ رہن باقی ذرا بولن یہ دل بھی سارے بولو مل کے پیار نہ تایا اچھی بولنا سب نہیں یہ دل بھی ہے اور پترو نیچے بیٹھو چلو چل تھلے بیٹھو تھی ٹیک دے نہیں تھلے بیٹھ چل تو پچھلے تھلے آ جا تھلے آ جا جلدی کر تھلے بیٹھ یہ بالن چمونے لڑتے نے میں حیران بے ہدایت مل کے پڑھنا یہ دل بھی قسمیں ذرا کرو سنت ادا کر دو پتہ لگے کہ خلیلی بیٹھے نے ابراہیمی بیٹھے نے یہ دل بھی ہے اور یہ جاں بھی سب دی آواز اکو جی مل کے بولو جڑا نہ بولے لگدا پیار نہیں یہ دل بھی ہے رانا صاحب کیسا منظر مسجد کے اندر کیا منظر مسجد کے اندر سب دی آواز یہ دل بھی ہے اور یہ جاں بھی ہے قربان دل و جان میں کیا چیز ہماری ہے مل کے کیا چیز مل کے عقیدہ توحید کیا چیز ہے جڑا نہ بولے آن گوان ویکھو لگدا عقیدت دا اظہار نہیں یہ دل بھی ہے اور یہ جاں بھی ہے قربان دل و جان میں کیا چیز ہے جڑے خلیل پاک سامنے کڑے نے بے نیاز نے فرمایا چلو پھر پیو پت لے کے ترو پوچھ لا پتر نو سنو پترو ماں باپ ہوئے تے انجدہ پتر ہوئے تے انجدہ سنو عظمت والدین کہ ماں باپ دی فرما برداری کنوں کہندے یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو اداب فرزندی ہاں دینے بڑے پیار نل میرے خلیل اپنے پتر نو پوچھ لانا سنو میرے بچیوں اے جے گل وڈی جے ماں باپ گل کر بھی لین کیا کر ابا جی میں تاڑیاں گلاں تے پھول پا دینا ہے تاڑے گل چہار پا دینا ہے تاڑی گل ہی ویا دینا ہے اج ماپیاں دیاں گلاں ویا دے عرشاں دے رنگ لگ جان گے آسمان والا کرم کر دوے گا زمین تے عزت لا بجائے گی نا اے گل بڑی وڈی ہے ملم جی ملک پوریاں سہج پال تو آن والے اور میرے سونیاں چنا اینے بیٹھے جے دور دراز تو آئے جے میریاں پہنا بھی آئیں میرے پرا بھی آئے نے بابا جی ابراہیم نے اپنے پتر نو پوچھن لگے نے سنیا جے آندے نے بڑے پیار نال کالا یا بنیا انی ارا فی المنامی انی اذبحو کا فانظر ماذا ترى میرے لالو میرے مکھنو میری ملائیو میرا چانو میرا لاڈ اسماعیل میرا مکھن اسماعیل او میری ملائی اسماعیل او میرا چان اسماعیل او میرا مکھن اسماعیل او میرا چانو میری من او میرے پترا میں خواب ویکھیے گل کوڑیے انداز مٹھائے گل کوڑیے انداز مٹھائے آندے نے پترا میں خواب ویکھیے گردن تیری ہے چھری میری ہے بولو گردن تیری ہے چھری میری
دسن والا بھی نبی ہے سنن والا بھی نبی ہے دسن والا بھی نبی ہے سنن والا بھی نبی ہے یہ فیضان نظر تھا یہ مکتب کی کرامت تھی سکھائے قسم اسماعیل کو آداب فرزندی اوے ویرو سنو تیرا باپ ہوئے تینوں کہندا میں تینوں چھرا پھرن لگیا ہے میں ویندا تو کنا کو یا کردا اج کل دا ہوندا لے اینو پٹھیاں کھاباں ہوندیاں لال کر میں رہ گیا ہیں اتھوں برائلر چوچا لال کر دے تے کئی آندے اینو ہی پھڑو اینو لال کر دینے اور نہ کرو ماں باپ نو ذبا کجرا والے چک بچے نے پیو ہی ذبا کر دیتا استغفر اللہ معاذ اللہ ماں ہی ذبا کر دیتی کوٹ ادو دے علاقے ایک بئی مان نے بغدے نال ماں دی تہونی لیدا کر سر اوتھے پیا تاڑ اوتھے پیا کیسے کیسے بئی مان دنیا چ کہندے نے ماں باپ دی شان چلیا لوڑ ہی بڑی روز ایمان تازہ کرن دی ضرورت ہے میں روز جانا ہے آج پرسوں چوتھ میں 10,000 دے اجتماع نو عظمت والدین سنائیے 10,000 دا اجتماع سی اینا وڈا پنڈال صرف ایک کوئی گل لوکاں نو سمجھائی جڑے اج ماں باپ دی قدر کرنگے انشاءاللہ کسے میدان چ نہیں ہرنگے ماں باپ دی دعا کوئی چھوٹی ہے قدر کرو ہاں اے سنو لفظ آندے نے پترا میں خواب ویکھیے گردن تیری ہے چھری میری ہے دسن والا بھی نبی ہے سنن والا بھی نبی ہے پتہ کی آندے نے اللہ جاندہ ہے کالا یا بات فلما تومر اے میرے ابو جی اے پتہ کدہ سرا ملے ہے لار جو مننا کا واہ جرنی ملیاں کہندے نے ابراہیم میں تینوں پتھر ماراں گا سنسار کراں گا کروں کڈاں گا ابراہیم میں تینوں کار نہیں رکھاں گا کروں کٹ دواں گا جے تو میرے معبوداں نو برا کیا جے تو کہ اللہ اکو ہے لار جو مننا کا وہجرنی ملیاں تے خلیل اگوں کی کیا ہے اے نہیں کیا میں تینوں تھانے لے جاؤں اے نہیں کیا تینوں تحصیلے لے جاؤں اے نہیں کیا تینوں پرے چباؤں اے نہیں کیا تینوں پرے چباؤں اے نہیں کیا تینوں یونین کونسل چلے جاؤں اے نہیں کیا فلانی پرے چلے جاؤں بابا جی ابراہیم آندے اچھا ابا جی دوارے واسطے رہن پاگ لگے رہن میں جتھے بھی رواں گا تاڑے نہیں دوائی کراں گا میرے والوں تانوں ٹھنڈیاں ہماواں ہی آن گیاں بیٹا بیٹھ جاؤ پترو بیٹھ جا میرا چن بیٹھ جا اوے چن بیٹھ جا نیچے بیٹھ جا کہ سلاواں بڑیاں کر دے کھرے کوئی جیب کٹ کے پجنا جے دے ویندے نہیں اٹھ کے ایک دوجے اللہ جاندہ گل بڑی وڈی سی نہ انج کریا کرو پترو کڈی سونی گل سمجھا رہے ہیں میں ویندا رہنا ہونا میرے چنوں گل سنیا کرو بابا جی ابراہیم پتر نو پوچھے ہیں تے سلا کی ملیا ہے اوتھے باپ نے کیا پتھر ماراں گا تے سی نہیں کیتی ایتھے اللہ نے کیا جے اوتھے پتھراں وری سی نہیں کیتی اج چھری وری پتر بھی سی نہیں کرے گا فریدہ تیری جمپڑی سر کٹیوں کے پاس جو کرنگے سو پرنگے تو کیوں نہ اداس جڑے کرنگے پرنگے میاں صاحب فرماندے نے جو تکانے دے اندر ہوے تے اوہ دیوے بیچارہ کتھاں دیوے تینوں لال محمد تے کولے بیچن والا جو اٹی چوے سودا وہی ملتا ہے ماں پر تی پتا پر کوڑا بہتا نہیں دے تھوڑا تھوڑا اثر ہوندا ہے آندے وال تمہیں دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں جیڑا کم ماواں کر دیاں اوہ کر دیاں تیاں ماں پر تی پتا پر کوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا اثر تے ہوندا ہے نا ذرا توجہ بابا جی دا پتر ہے نا آندے ابا جی یا آبات پلما تومر اے میرے ابو جی سارے بولو اے میرے اے ایتھی کہہ لو ایتھی جی کہہ لو کئیاں بندے نے پوچھئے نا بھی ابا جی نو جی کیا ہے کدی کوئی نہ ہوں جی کہیں نو پوچھ لینا کدھر چلنا ہے میں جیاں لین چلنا ہے بیگم دا نا ہی جی رکھ لیا
تایا تو دے ہن تائی توڑ بیٹھا ہن تو کنوں کہنا میں لین چلنا تایا سندھیا ہے تائی دے نام تے اللہ تائی نو جنتا جی کار دوے ہیں تایا ہن تو تجد پڑھیا کر اللہ اللہ کریا کر کیا کر اللہ تیرا شریک کوئی نہیں اللہ تیرا شریک کوئی نہیں سیدھا کر دے گا رب کام ذرا دھیان کریا جے بھی گل سننے والی بڑی ایمان والی گل سی بیٹا بیٹھ جاؤ گل سننے والی نیچے بیٹھ کے سنو جہڑے والے بابا جی ابراہیم پتر نو لے کے ترے نا جنگل بیلا ہے تے سن لو پتر رسی نہیں کیتی تے شیطان بے ایمان آن کے آندا ابراہیم ایڈے وقتاں نہ رب کو پتر لے آئی تے کدی پتر بھی لال کیتے خواب جھوٹا بھی ہو سکتا اللہ دا خلیل بولیا بدبختا ابلیسا نبی دا خواب بھی وہی ہوندا ہے نبوت دا 40واں حصہ بعد 46واں کہندے نے اللہ پاک نے انہاں دے خواب بھی سچے کیتے حضرت ابراہیم نبی لے کے تر شیطان نو ماری کینکر اللہ نے کہا قیامت تک جمرات بنا کے تیری یاد زندہ رکھا ماریا نا پجا شیطان گیا آندا اسماعیل ہیں بیٹا موبائل چھوڑتے آن اسماعیل ہیں خواب جھوٹے بھی آ سکتے سچے بھی تے تینوں ذبح کرن لگا انہیں کون کہندا تیرا باپ کہندا یا کر عقل دیا انیا بے ہدایتیا بے وقوفا تبدیلی دیا ماریا اوہ شیطانہ تینوں حیا ہوئے کدی پیو نے بھی لال کیتا ابلیس کہندا اسماعیل خلیل دے رب دا حکمی انہیں پتر نہیں ویکھنا یار دی یاری ویکھنی ہے اچھی کہہ سبحان اللہ فرمایا پتر نہیں ویکھنا یار دی یاری ویکھنی ہے انہیں کہتے نو کیویں پتہ لگا ہے ابلیس بے ایمان ہے کہنے لگا نے میری عبادت نہیں ویکھی سی آدم دی خلافت ویکھی سی انہیں میری بات نہیں ویکھی انہیں آدم دی خلافت ویکھی حضرت بلّہ صاحب کیسے نام نہیں یاد قاری صاحب دا میں قاری نوید قمر صاحب کیسا منظر ہوئے گا اللہ جاندہ ہے بابا جی نا کیا شان والے نبی تے ادھر ابلیس بے ایمان آندا ہے اسماعیل انہیں ذبح کر دینا حضرت اسماعیل نبی کہندے نے بدبختا جے میرے بابے دے رب دا حکم ہے ایہو جے ہزار بھی آون تے وارے پتر لب جاندے یار دی یاری نہیں لبدی ایہو جے لکھ بھی ہون تے قربان بجا گیا اما حجرہ دا بوا کھڑکایا کہندہ ایتھو خیر پوے گی اکثر شیطان نو بڑیاں کو خیر پیندی ہے صحیح گا اکثر بڑیاں دا ایمان کمزور ہوندا ہے تو آندیاں ایتھے بزرگ جار ہوئے نے بس اوتھے پھر دم دم کراؤندیاں نہیں پہنا جس کارچ سورت بکرا پڑھی جائے اوتے شیطان نہیں آ سکتا ایت الکرسی پڑھ درود پاک پڑھ انشاءاللہ پھوک ماریں گی اللہ سارے کم سدھے کر دے حافظ لکھوی نے لکھیا فاتحہ کل بیماراں دارو پتر تیانو یلو شلٹ تیان کر کانے چ تیری جان پرن بوتھی لے کے گلاں کرنا تیان کر ادھر میرا چان نہ کر مینوں ستانا میرا پت نا مولوی نوں ستائی دا میرا چان میں کڑی مہمان ہے تیرا نا پرونے نستا اللہ توجہ بھئی باہر والے تھکے تے نہیں جے باہر کوئی لیٹ نہیں ہے گی مسجد دی کوئی لیٹ ہی بال دو پاویں جیباں کٹیاں جانا قاری صاحب بالو رانا صاحب لیٹ بالو باہر کو نیرا بڑا ہویا ہے اللہ جاندہ باہر کو لیٹ بالو ذرا گل بڑی وڈی باہر لوگ جوڑ کے کھلوتے ہیں اللہ تاڑیاں جیباں دی فاس اگلے دن ایک کمترہ سیلفی لیندہ رہندہ میری جیب دی سیلفی لے گیا اللہ وہ 2-3 جلسے دے پہلے لے گیا اللہ ہدایت نصیب فرمائے اے بڑا سیاپا ہے
اللہ جاندا گل سنیا جے دھیان نال میرے امیرا تو بھی دھیان نہ سن لاؤ میری بہنیں تو بھی دھیان نہ سن لاؤ گل بڑی ایمان والی جے سمجھنا چاہنا تو سمجھ لاؤ میرا بہنوں دا ایمان کمزور نہیں پینے نہ کمزور رکھیا کر ایمان نبی پاک دی شکل نہیں بن سکتا شیطان باقی ہر انسان دی شکل روپ اختیار کر سکتا ہے جتھے بھی تینوں کوئی بزرگ زار ہوندا نظر آوے میری بہنیں سورت بقرہ پڑھیا کر چارے کول پڑھیا کر کل اعوذ برب فلق پڑھیا کر والناس پڑھیا کر نہیں پہنے کسے کول جان دی لوڑ نہیں حضرت بی بی فاطمہ دا دسیا وظیفہ نماز تو بعد سبحان اللہ الحمدللہ اللہ اکبر علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سوہن لوکو اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے چو حسین میں حسین وچوں میرے چو حسین میں حسین وچوں میرے چو حسین حسین منی وآنا من الحسین میں حسین وچوں میرے چو حسین حسین دے دیوانے آندی ملک پر رانا صاحب والی مسجد وچ سجے کھبے لیندے چڑھ دے 11 بجے لگی ہوئی لینے اچھی کہو سبحان اللہ رانا صاحب ٹھنڈ نہیں پیندی پئی ہے مسجد گونجدی پئی سبحان اللہ نال اللہ دی قسمیں جنہیں مولویاں دے نعرے مار دے جے کدی تسی درود تے سبحان اللہ کیا کرو چولیاں پر کے لے کے جاؤ بات درود تے سبحان اللہ رکھیا کرو ہاں جی میں رہا نا ایتھے ملک پور نا میرے تو پہلے جڑے مولوی صاحب کی نا احسان الریاض صاحب احسان الریاض صاحب نا ایتھے ملک پور سٹاپ تو پوچھتے نے مولوی صاحب بیٹھ جو نیچے پچھلے نظر نہیں ہوندہ بیٹھ جو نیچے بیٹھ جو نیچے بہ جا یار چن بیٹھ جا نیچے یار پھر وہ گالی انہوں پھڑ کے بالو سو میرا چن انج انہاں دے جوڑاں چ بہ جویں حکومت غریباں دے جوڑاں چ بیٹھی بہ جا انہاں دے جوڑاں چ اللہ بیٹھ جا ہن میرا چن دھیان اینے بیٹھے سی ایتھے نا وہ مولانا صاحب ملک پور آئے ایک ملک پور دے بندے بھی تو بڑے سدھے نا پوچھتا ہے میں ملک پور جانا ہے آندا جا بھی انہیں تو راہ پوچھیا بھی ملک پور کدھر تے انہوں آندا جا جے انہیں پائی جی جانا ہوں تینوں پوچھن دی انہوں لوڑ کی سی یہ نے تو وہ کی فیصلہ آباد مائی نو کہے پوچھیا اما راہ کدھر جانا ہے آندھی پت راہ اتھے ہی رہنا تو ادھر جا یا ادھر جا راہ اتھے ہی رہنا نہ کریا کرو رائی مسافر راہ پوچھے دسیا کرو دسو گے نا انشاءاللہ سچی گل کرو دسو گے نا انشاءاللہ حضرت جبریل امین کہندے نے اللہ اگر مینوں بندہ بناوندا نا تے میں ملک پور دے چرستے چ بہنا سی تے میں لوکاں نوں راہ دسنا سی آ راہ اینو جاندا یا راہ اینو جاندا یا ساڈے ایڈے امترے نے بورڈ لگے لا کے لے جاندے کئی ایڈے امترے نے نا لکھے تھلے نقطے مٹا دیندے اللہ اوتھے قاری صاحب فروخ آباد دے لاگے نا چھوٹا سرکاری ہے وہ تھلے کسی نے نا 2 نقطے مٹاتے اتنے کسی نے لکھیا جھوٹا سرکاری ہے اللہ وہ ہے تو چھوٹا سرکاری اور 2 نقطے کہے مٹا دیتے میں نا ایک دن قاری صاحب سفر کر رہا سر رانا صاحب وہ 110 کلومیٹر سفر رہندا سی وہ کسی امترے نے نا 0 مٹا دیتا وہ میں گڈی پجا مر گیا میں کہا یار 10 کلومیٹر مکن چی نہیں ہوندا پہ وہ جدو جناب ہی پہنچے نا وہاں دے مولوی جی اتنے 110 لکھیا سی جتھے 0 مٹایا وہ 11 بن گیا اللہ میں حیران وہ 10-11 کلومیٹر مکن چی نہ آئے جتھے میں اگے جاواں میں کھرے گڈی پٹھے پاسے تر پئی ہے ایک
घटन की बजाय वाधे जाते हैं। मेरे दोस्तों अज वादा करो राज कोई बोर्ड लगा हो तो मटाना नहीं मटाना। नबी पाक ने फरमाया जिहड़ा राह की निशानी खत्म करे वो ते रब रसूल की लानत। तो एक मसला और दसा, जिहड़ा राह दे विच चीज़ खड़ी करता है ना या राह च खैमा ही लाउंदा है, नबी पाक में मुजाहद की किड्डी वड्डी इबादत है कि मुजाहद अल्लाह वास्ते जान देंदा है। अगर मुजाहद भी रस्ते च खैमा लाए तो वह जहाद भी अल्लाह नूं कबूल नहीं। असी राह ही तंग कर देने। आ तुहाडे राह तो मेरे साथ गड्ड लंघदी होनी है, हुण जनाजा लंघना औखा है। लोग कब्जे कर लेन कि कीते ने कि नहीं कीते। वो तुसी रावां दी गल, लोग कबरां दीयां जगह ते कब्जे करके बैठे हैं। कबरां दीयां जगह मैं एक पिंड गया, वो बंदा मैनूं आंदा मौलवी तैनूं दस्सिया किने? मैं कहा मैं तो ऊंजी गल कीती। कहंदा इत्थे भी किसे कब्जा कबरां ते कीता है। अल्लाह मैं हैरान हाँ। मेरे दोस्तों मेरे बुजुर्गों, जिथे इस्लाह मुआशरा की बात आए पल्ले बन्निया करो। मैं जी सलाह की गल की क्योंकि राह तंग नहीं ना करोगे इंशाअल्लाह, क्योंकि राह खुले रखोगे ना इंशाअल्लाह। सारे कहो इंशाअल्लाह। अल्लाह जानदार अल्लाह पर सुनिया जाई। बाबा जी इब्राहिम दी बीवी इथों गल चली सी ना, औरतों तो गल चली ना। दरवाजा खड़काया, शैतान बेईमान आया, आंदा हाजरा। बड़ा मुँह मिठा जिहा बना के मसोसिया जिहा, बोलो जिमें साडा सरबराह आंदा घबराउना नहीं, ऐ मुँह बना के घबराउना नहीं। बस 5 मिनटा बाद घबराउना नहीं, बस सारी कौम फट्टे ते पै गई, घबराउना नहीं। अल्लाह मैं हैरान। गल सुन लो, बाबा जी इब्राहिम की बीवी ते माई हाजरा दा नां, ते शैतान ने बुआ खड़का, हाजरा। बड़ा मिठा जिहा मुँह बना के कहन लगी खैर है? आंदा तेरे पुत्र नूं छुरा फेरन लगा ही कोई। बीबी अजकल दी हुंदी सिर ते रीड़ा ना लैंदी ते भज उठदी। आंदी ए कौन? कहंदे ने कोई भी नहीं, तेरा खावंद इब्राहिम ही छुरा फेरन लगा। ते बीबी लाई लग नहीं सी। आ साड़ियाँ तो बीबियां ना महल्ले च कोई बीबी कह देना नहीं तेरा बंदा मैं उत्थे वेख्या, वो आउंदियां लग पे है तेनू वजे ट्रक की फेटी वे मर जाए, तेनू फूड़ी दा आवे लपेट वे, तेनू सैखिया दिता, पूछना ही नहीं, खामद ना गल ही नहीं करनी, कोल ही लग पैना भैने बदगुमानी। कुरान कहंदा ही लियां दे उत्ते बदगुमानी चंगी चीज़ नहीं, किसी दे बारे अच्छा सोचना है। मियाँ साहब फरमांदे ने बुरा बंदा मैं लबन टुरिया ते मैनू बुरा लबा न कोई, जद मैं अंदर चाती पाई ते मैथों बुरा न कोई। ते जेड़ियां बीबियां मेरियां भैणां सुन लन, एक दूजे दे खिलाफ कर जाड़दियां नहीं मेरी ये भैणी ना इंज करी ना, ए गल बड़ी वड्डी है। बीबी हाजराई नी भैणे कुर्बानियां भी करनी है, फ्रिजां दे विच गोश्त भी रख दी है, कईयां अजे रखिया। अगले दिन मैनू मरमा दे विच ही ना बीबी कहन दई सी मौलवी जी मरमा गोश्त खा लेना चाहिए। मैं काहदा ए कुर्बानी दा? मैं नहीं, जिन्ना चिर तुसीं मरो ना खांदे ही रहना चाहिए। अल्लाह हदायत नसीब फरमाए। ओए वंडिया करो गोश्त कुर्बानी दा, ना फ्रिजां टाकी शाकी मार के ते विच सजाया करो। अल्लाह ने तुहानूं इन्ना दिता, गरीबां नूं दिया करो। पर जे गरीब कोई रख भी जाए ना तुहाडी फ्रिज, उहनूं तीजे दिन आंदे ऐ लै जा, जे वटाया गया साड़ा जुआ उस पोस ओहदा ही वटाया जाना है। वाह बई वाह, मां भी अन्नी धी भी अन्नी, अन्ना है जवाई, रब ने सानूं भाग लाया गो नौ भी अन्नी आई है, टब्बर ही अन्ने आंदा। सच्ची गल कर रहे हैं, टब्बर ही अन्ने आंदा। जिथे होवे एक कमला उन्होंने समझावे वेड़ा, जिथे होवे वेड़ा कमला उन्होंने समझावे केड़ा। जिथे समझाने वाले कमले, अज वादा करो गरीबां दा गोश्त साम के रखोगे ना इंशाअल्लाह। चुको चुको जरा चुको, में चुको लै इन्ना हाथ खड़े किते ही। वाह बई वाह, सियाणियां नूं करन दे। ताया चुक जरा, चुक चुक जरा, सारे चुक। अल्लाह जानदा भाई यूसुफ नाम सी ना, भाई यूसुफ के नाम जी कैसा मंजर होगा ना। बाबा जी की बीवी लाई लग नहीं, उची बोलो लाई, जिन्हें लाया गली उहदे नाल टुर चली। ये नहीं
कन्ना दी कच्ची नहीं, उच्ची बोलो, कन्ना दी कच्ची नहीं। हाँ हाँ, मैं जी अज वजाहत ना गुफ्तगू कर रहा ना, मैं चाहना भट्टी बरादरान चाना ने बुलाया है, मैं अजमत वाले दैन ते जरा रंग भरा कि बीबी हाजरा बैठी, आंदी हाजरा कहंदी दस अन्निया कानिया कदी पुत्र भी मारे दस वड्डिया सियाणिया, कहदा शैतान तूए भेत नहीं जानिया, आया ही खाब नबी ताई। ते बीबी की आंदी, आंदी खाब रसूला मई संद सुबहान दी, जे पुत लैके राजी जात रहमान दी। हाजरा कहंदी दस अन्निया कानिया कदी पुत्र भी मारे दस वड्डिया सियाणिया, कहंदा शैतान तूए भेत नहीं जानिया, आया ही खाब नबी ताई। ते बीबी की आंदी, आंदी खाब रसूला मई संद सुबहान दी, जे पुत लैके राजी जात रहमान दी। लखां जे होवन पुत ओ मंगे कुर्बानियां, मैं उसे दे नाम तो सब नूं गवानियां। तू है बलीस पक्का करदा फिरे शैतानियां, दूर होए थे खलो नाई, औरत ओ जो खामद नूं रखे राजी। मरने हो अपने वाली ते बोलो, औरत ओ जो खामद नू रखे राजी। भाई यूसुफ थकिया तो नहीं ना मेरा चान? शाकर साहब तुसी नहीं ना थके? आसफ साहब तुसी, राणा साहब तुसी, अल्लाह उम्र च बरकत पाए मेरे चान ने। मैं पूछ लिया ना भाई गर्मी बड़ी है अंदर, आ थोड़ियां बारियां खोल दो पुत्रो, को मंजे ते बंदा नहीं ले जाना, खोल दो, खोल दे बड़ी अंदर गर्मी हो गई है। अल्लाह आ भी खिड़की खोलो, इधरों भी कोई एसी है क्या? कोई गल नहीं, अगले साल चलावांगे। गल सुनने वाली सी। अल्लाह औरत ओ जो खामद नू रखे राजी। चल चल पुत्र रहन दे, आला फड़, बैठ जा बैठ जा नीचे बैठ जा। औरत ओ जो खामद नू रखे राजी, ते समझे खामन दे कुल अशारियां नू, मां तीनू जांदिया मतां देवे, इस गल दा तीए ख्याल रखी, जिस जगह ते खामन तेरा कदम रखे उस जगह ते सिर दे वाल रखी, ना वेखी किसे दी चौपड़ी नू, अपने खामन दी जेब दा ख्याल रखी। अल्लाह। बाबा जी दी बीवी ने कहा दफा जा वे पुलिसा, वे बेईमाना, दफा जा मेरे कोलों, तीर हो जा। अल्लाह ने कहा हाजरा तू अदा कर दी पूरी, मैं भी क़यामत तक हाजियां नूं कवांगा मेरी बंदी दी अदा जिंदा ही रखो। उथों भी चित्र पै, उथों भी पै, उथों भी पै। अल्लाह ने 3 जमरात बना दिते। अज जाके वेखो ना हाजी, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, लब्बैक ला शरीक लक लब्बैक, इन्नल हम्दा वन निअमत लक वल मुल्क। हाथ खड़े करके कहो ला शरीक लक, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, लब्बैक ला शरीक लक लब्बैक, इन्नल हम्दा वन निअमत लक वल मुल्क ला शरीक लक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। इकरा ऊंची आवाज च कहो तेरा शरीक कोई नहीं। ऊंची और मां दे दुध दी ताकत ना बोलना। डब्बे वाले आई एम वेरी सॉरी, पता लगे मलकपुर च मम्मी डैडी किने ते मां दे दुध दी ताकत वाले किने, पता लग जे। लब्बैक अल्लाहुम्मा लब्बैक ला
इन्नल हम्दा वन्निअमत लक वल मुल्क। हाथ खड़े करके ला शरीक लक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक इन्नल हम्दा वन्निअमत लक वल मुल्क ला शरीक लक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक इन्नल हम्दा वन्निअमत लक वल मुल्क ला शरीक लक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक इन्नल हम्दा वन्निअमत लक वल मुल्क ला शरीक लक। अल्लाह जानदा में बीबी हाजरा ने क्या वे लखा पुत्र होन ते खलील दे रब तो वार देवां। कहंदी तू की जानना है, तू गिज्जा किसे होर दा हैं, तू गिज्जा किसे होर दा। मेरी मां हवा मैनू कह गई सी हुण ए बेईमान दा दा नहीं खाना। तू साडी मां नू दा लाया हुण आप लीसा और शैताना बेईमान जिवें इस हुकूमत ने तानू 50 लाख मकान दे नां ते दा लाया है ना, लाया ना दा 100 करोड़ है 1 करोड़ नौकरी आंदे सी तानू 50 लीटर रुपए पेट्रोल दवां हुण 104 है। बोलो मुंडियो इन्हां मुंडिया स्यापा पाया साडे गल च। अल्लाह जानदा वे वीरा गल बड़ी वड्डी ध्यान करया जे बड़ी कीमती बात समझाउणा साइने बैठे जे इन्ने लोग खड़े ने मैं बड़ा दी सलूट करना है जेड़े खलो के सुनते इन्हां नूं सलूट करना है। आई सलूट यू आई लाइक यू। मैं जाके अगले जलसे ते दसांगा आई मिस यू मलकपुर। तुसी कसमें खलोते जे मैनूं तुहाडे ते प्यार आ रहा है मुहब्बत आ रहा है और अल्लाह तुहाडीआं जेबां दी हिफाजत फरमाए ते जेड़े जुतियां तो थोड़े आए ने अल्लाह तुहाडीआं जुतियां दी हिफाजत फरमाए। कई इंज दे भी मेले वाले होंदे ने ना विच। अल्लाह जानदा गल सुनने वाली। बाबा जी ना पुत्र लैके गए वकुर रब्बे रहमहुमा कमा रब्बायानी सगीरा। कदी अपना बचपन वेख्या कर। बाबा जी ने पुत्र लटा लिया अगने अबू जी अबू जी अबू जी मेरे लाल ओ मेरे जिगर दे टुकड़े मेरे बचड़े बोल। बाबा जी मेरियां अखां नूं पट्टी बन लो मेरे पैरां नूं पट्टी बन लो मैनू जमीन दे बल लटा लो मेरा मुंह जमीन मल कर दिया जे। अल्लाह दा खलील बोलिया कहंदे पुत्रा मैं ज़िबा करन विच राजी तू ज़िबा होण विच राजी मैं लटाण विच राजी तू लेटण विच राजी। मेरे सोनिया बच्चिया ओ मेरे सोनिया चन्ना एक बार कह मैं तेरिया करोड़ मन्ना ओ मेरे सोनिया चन्ना इन्नियां लाडियां पिया करना है। बाबा पता मैनू भी है मैं ज़िबा हो जाना है पता तानू भी है तुसा ज़िबा कर देना है। मैं ज़िबा होण च पिछे नहीं हटना तुसी ज़िबा करने विच पिछे नहीं हटना। पर बाबा मैं चाहना है मेरे बाबे दा खून बढ़ापे वाला है मेरा खून जवानी वाला है। जदों छुरी फिरेगी मैं तड़पांगा किते बाप नू लत ना वजे बेअदबी ना होवे। मैं इस वास्ते क्या अखा बन लो किते पुत्र दी अख विच बाप दी अख पवे किते पुत्र दी मुहब्बत अल्लाह दी मुहब्बत गालब ना आ जाए किते यारी नू लज ना लग जाए कि यार ने यारी तो पुत्र कुर्बान नहीं किया। एक पुत्र तो खुदा दी खुदाई नू मनन वाला यारी कुर्बान कर गया। बाबा किते बेअदबी ना होवे। बेनियाज ने फरिश्तियां नू आर्डर दिता जरा थल्ले वेखो ओ ज़बी होन दा हक अदा कर रहा जे खलील होन दा अदा कर रहा जे। कहते ने जेड़े वाले वेखो बाबा बे बाबा अखा नू पट्टी बन लो
جڑے والے اللہ دا خلیل بابا جی ابراہیم نے پتر لٹھا لے اکھا ڈول پئیاں تے پتر نو چومن لگ پے او میرے سونیا بچیاں اینا پیار نہ پاؤ اینی محبت نہ پاؤ اینا پیار نہ پاؤ او میرے سونیا بچیاں اینا پیار نہ پاؤ اینیاں محبتاں فبشرناہ بغلام علیم فرما بردار متی پتر ہے لیٹیا ہے باپ دے اگے چھری پھر دی ہے اکھاں تے پٹی بن لئی بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر جڑے والے چھری چلائی لفظ سنیا جے کل صلاتی و نسکی و محیایا اے جنی آنکھاں رو رہیاں نے ذرا درد والا جملہ ہے بابا جی نے چھری چلا دیتی خلیل نے چھری چلا دیتی اسماعیل دی گردن تے خلیل نے جدو چھری چلائی چھری نہیں چلی پتھر تے مارے آؤ نہیں چھریے لوہا کٹ دینی پتھر کٹ دینی میرے پتر دی شارگ کوئی پتھر نہ زیادہ سخت نہیں لوہے نہ زیادہ سخت نہیں بے نیاز نے زبان دیتی چھری زبان حال چ بولی کلا یا نار کونی بردم السلام علی ابراہیم اللہ دے خلیل اگ دا کم ساڑ دینا ہے اگ دا کم جلا دینا ہے جیڑی اگ تینو ساڑ نہیں سکی اوہ طاقت مینو کٹن نہیں دیندی بے نیاز دے یار نے چھری چلائی پتر ذبح ہو گیا رانا صاحب ناصر مدنی رانا صاحب نہیں لکھ سکدے نہیں بیان کر سکدے نہیں کتاب لکھ سکدے اے لمحہ کائنات کسے خطیب نے نہیں لکھیا نہ کوئی سنا سکدا ہے جدو چھری چلی آئے گی پتر ذبح ہو گیا اللہ دے خلیل رون لگ پے مولا نے میری قربانی قبول کر مولا نے میرا پتر قربان کر لیا قبول کر لیا یہ لمحہ میں لکھ نہیں سکتا کہ او لمحہ جب تک ککھاں تو پٹی نہیں ہٹی خون دا پوارا پتر دا نکلے آؤں بابے دے ہتھاں تے داڑی تک چھٹے خون دے گئے آتے نے بڑھے وارے دی کمائی اللہ قبول کر لی خلیل اللہ دا اپنا جی توجہ میرے والے بڑھے وارے دی کمائی قبول وہ پتر موئے نہیں پول دے عالماں پاویں ہو کے مرن فقیر وہ پینا کمیں جیوں دیاں مر گئے جناں دے ویر وہ پتر موئے نہیں پول دے عالماں پاویں ہو کے مرن فقیر او پینا کمیں جیوندیاں مر گئے جناں دے ویر اللہ جاندا وے لفظ سنیا جے بابا جی ابراہیم اکھاں چوں آنسو بہارے اے دنیا دا کوئی خطیب نہ لکھ سکدا بیٹا توجہ نہ کوئی پڑھ سکدا نہ بول سکدا ہے او لمحہ خلیل جاندا ہے یا اللہ جاندا ہے جلے پتر ذبح ہو گیا ویکھیا کیے پٹی ہٹائی مینڈا ذبح ہے بے نیاز دا یار بولے مولا کیا میرے خلوص کمی رہ گئی اللہ کریم نے فرما خلیل تسا اپنا کام کر لیا میں اپنا کام کر لیا ہے تسا اپنا کام کر لیا ہے اسا انہیں پتر ہوندہ قدا کر دیتا ہو تو باپ ہوندہ قدا کر دیتا ہو ادھر خلیل ہوندہ قدا کر دیتا ہو اللہ جاندہ میرے پترا ہو میری یہ پہنے اج باپ دے کہنتے آنا ہے if you don't mind پاپا تم کون ہوتے ہو don't touch me life میری زندگی کا فیصلہ کرنے والے
حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ گلاں آخری نے پلے بن لاؤ حضرت جابر رضی اللہ تعالیٰ میں 11 بجے مکا دینا سی میں سوچیاں یار کھڑے نے پیراں تے چلو میں ادھا گھنٹہ ود لا دینا 11 بجے میں مکا دینی سی گل سنیا جے دھیان نال 2 گھنٹے دا میں ٹارگٹ لایا سی اے گل سنیا جے دھیان نال میرے ویرا دھیان نال گل سن لانا کیا منظر ہوئے گا نا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ میرے ویرا دنیا پانی تو باپ جا رہا ہے آندے نے میرے پتر جابر میری گل بیٹا بیٹھ جو نیچے سنو گل سنو آندے نے جابر میری گل سننا سنیا جے دھیان دینا آندے نے جابر میری گل سننا حضرت نبی جابر رضی اللہ تعالیٰ کہندے نے جی میرے بابا حکم ہوئے آندے نے پتر جابر تیریاں پینا نکیاں نکیاں تیرے پرا نکے نکے نے تیری ماں سر تے نہیں اج تیرا بابا دنیا تو چلائی جویں اج ماں دنیا تو جان آدیا پتروں میریاں تیاں لی بوئے کھلے رکھے آجے میرے چھوٹیاں دا خیال رکھے آجے امی تو کس طرح دیاں گلاں کر رہی ہیں بابا تو کس طرح دیاں گلاں کر رہی ہیں تے ماں کہندی نہیں نہیں دنیا چین کیوں بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال سورا کر مینو چنگا لگدا پتا والی ہو گیاں کوئی دکھ نہیں اما مینو ایک تیرے دکھ وچ کھو گیاں سورا کر مینو چنگا لگدا پتا والی ہو گیاں کوئی دکھ نہیں اما مینو ایک تیرے دکھ وچ کھو گیاں بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال مائیں نہیں ہن میں پیکے نہیں آنا پیکے ہوندے ماواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیریاں مجھیاں گائیاں نال کنارے دودھ مینو لبنے نہیں اے کاڑے لب دے ماواں نال کاڑے دودھ مینو لبنے نہیں اے کاڑے لب دے ماواں نال سورا کر مینو چنگا لگدا پتا والی ہو گیاں کوئی دکھ نہیں تیری زمینوں ایک تیرے دکھ وچ کھو گیاں اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں میں تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا میرے دوست حسن بٹی صاحب جد تک بیلایا ون باپ والا پیار دیا جے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اما رانیے عیداں تے شبراتاں آ کے سب نے بولیاں پائیاں ویکھنی ساڈیاں عیداں تیریاں کیوں نہیں عیداں کیویں میں اج عید وکھاواں آ جانی مائیں رانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اما رانیے وہاں دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیو کتے
जिथे मेरियां जाइयां जमियां जिथे वाग पढ़ाई जुग जुग जीवन सोने रब्बा मेरे वीर प्यारे मैं कर सुता वां जलसे तो जावां मैनू कोई नहीं जगाउंदा पर बेटियां बच्चे स्कूल जान लगन पापा मुझे पैसे चाहिए मैं कदी नहीं झिड़किया अल्लाह पैसे ते मां को भी ले सकदे पर जदों स्कूल चले जांदे मैं कई दफा रोया अज ते बाबल जिंदा जगा लैंदियां जे अखां मीटन दी देर किसे बुए नू हाथ भी नहीं लाउण देना क्यों भाभीआं कदी नहीं मावां बड़ियां मावां ही मावां हुंदियां ने लिखे नसीबां दा जो कदी मैरजा लगे वेख्या कर एक हाथ गेट ते हुंदा है कार उधर ते एक हाथ बाबल दा धी दे सिर उत्ते ते कदी आंसू वेख्या कर कलेजे फट जांदे ने ये रोटी तो भारियां नहीं ये पालनियां औखियां बड़ियां ये लोको पालनियां बड़ियां औखियां ये पढ़ाउणियां उस तो बहुतियां औखियां ये विआउणियां उस तो बहुतियां औखियां विआह के इस गंदे मुआशरे नाल निभाउणियां बड़ियां औखियां बहुत दुनिया गंदी हो गई है आंदे ने तेरी मां क्यों नहीं फ्रूट लेके आई तेरा बाप क्यों नहीं आया नी भैने अगर उहदे मापे आउण जोगे हुंदे तेरियां गल्लां काहनूं सुननी ना करो इंज लफज किनिया अखां रो रही ने लफज सुनिया जे बड़ा कीमती जुमला पेश करना चाह रहे हैं मेरी ये भैने तू ही ध्यान न सुन लाओ मेरे वीरा तू ही ध्यान न सुन लाओ आप फरमांदे ने जाबर बोल सोने मेरा बाप कहंदा है जाबर तेरियां भैनां निक्कियां निक्कियां तेरे भरा निक्के निक्के तेरी मां सिर ते नहीं अज पता नहीं मेरे साथ किन्ने रह गए तेरा बाबल दुनिया तो चलाई जाबर जदों ब्याह करे किसे बेवा औरत ना करी अल्लड़ मटियार ना शादी ना करी तेरे भैना भरा नहीं रुलंदा है कहंदे ने सोनिया मैं अपनी जवानी वाल नहीं वेख्या मैं मोए बाप दियां इज्जतां रख लियां कायनात दे सरदार नबी फरमांदे ने जाबर मोए बाप दियां इज्जतां रखण वाले आओ अल्लाह क़यामत तक तेरियां इज्जतां रख लेगा अज भी 25 साल बाहर दे मुल्क बाप लाए आंदा पुत्र मैं तेरे रिश्ते दी हां तेरी मासी नूं कर देती तेरे रिश्ते दी हां तेरी फुफी नूं कर देती ये अजकल दा नौजवान 2020 मॉडल एक कोरोना मॉडल फेसबुक मॉडल व्हाट्सएप मॉडल इंस्टाग्राम मॉडल इमो मॉडल फेसबुक मॉडल मैसेंजर मॉडल टिकटॉक मॉडल एक यूट्यूब मॉडल बच्चा पढ़िया लिखिया खोता कटिंग मॉडल अपने आप नूं कहंदा पापा इफ यू डोंट माइंड गुस्सा मत करना डोंट टच मी लाइफ तुम कौन हो ते मेरी जिंदगी में इंटरफेयर करने वाले उस दिन मापे मर जाते जिदन ढिड दे जम्मे कहंदे तुम कौन होते आ मैं बताऊं ये कौन होते आ मैं बताऊं ये कौन होते किते तेरे कॉलेज दियां फिक्रां किते तेरे स्कूल दियां फिक्रां किते तेरी मंगनी दियां फिक्रां किते तेरी शादी दियां फिक्रां किते तेरे खर्चे दियां फिक्रां किते तेरी जेब दियां फिक्रां आ बाबा वीरा एक ते फिक्र हज़ारां ए गल्लां ते वट एवें नहीं पै गए मत्थियां ते वट एवें नहीं पै गए आ सिर दे वाल एवें नहीं चिट्टे हो गए मेरे मत्थियां ते वट एवें नहीं पै जांदे ए गल्लां ते वट एवें नहीं पै जांदे हत्थां ते वट एवें नहीं पै जांदे बुढ़ा हो गया बाप तेरे स्यापे कर दे अना तुम कौन होते हो कमाए बाबा ते मोटरसाइकिल तुमने चलाई कमाया बाप ने तो गाड़ी तुमने चलाई कमाया बाप ने तो अच्छी घड़ी तुमने
نے پہنی, کمایا بابا نے تو اچھا لباس تم نے پہنا, کمایا تمہارے باپ نے, آج تم نے اچھی مندری رنگ ڈالی. آج کنے بیٹھے جے ادن ماپے مر جاندے نے, جدن ٹھڑ دے جمے کہن تو قانون ہے, جدن باپ کہندا ہے پہن تو رشتہ کتے ہور کر لا میری اولاد منہ زور ہوگی, ادن ماپے زندہ لاش بن جاندے, جدن ٹھڑ دے جمے گلیاں نال ککھاں تولے کر دیندے نے. اس لیے تے میں کیا کرنا ہے, میرے امیراں تلوار دے پھٹ مل جاندے نے, گولیاں دے پھٹ مل جاندے نے, پر ٹھڑ دے جمیاں دیاں بولیاں بندیاں نو زندہ لاش بنا دیندیاں. اور جمیاں تو امیداں بڑیاں ہوندیاں, اور جمیاں تو بڑے مان ہوندے نے, اور جمیاں تے بڑے مان ہوندے نے, اور جمیاں تے بڑی امید ہوندی ہے, اور جمیاں تے بڑے مان ہوندے نے کہ کل جوان ہوئے گا, میری پگ دا سہارا بن جائے گا, میری لاٹھی بن جائے گا, پر اے تے پتہ ہی نہیں شریک چ رول دے گا. اور گنڈیاں چو گنڈیلا نکل آندیاں نے, اور گنڈیاں چو گنڈیلا نکل آندیاں نے. اور سونا میرے پترا, اور میرے سونے چنا, اور جس لڑکی دی چٹی چمڑی نو ویکھ کے کہا پاپا تم کون ہوتے ہو, میں نے اپنے جیون ساتھی کا فیصلہ کر لیا, میں نے اپنے مرنے جینے کا فیصلہ, میں نے اپنی لائف کا فیصلہ کر لیا. لکھ لو میرے بچوں ملک پوری ہو, آج ناصر مدنی تمہارے گاؤں آیا ہے. لکھ لو ملک پور دے رہن والے ہو, اور لاہوریا لکھ لا لکھ لا لکھ لا لکھ لا لکھ لا لکھ لاؤ, دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ. جیڑی لڑکی تیری چٹی چمڑی ویکھ کے اپنے ماپیاں دی پگ رول سکدی ہے, کل تیرے چاچے دے منڈے دی چٹی چمڑی ویکھ کے تیری بھی پگ رول دے گی. جیڑی ماں باپ دی پگ دی سکی نہیں, آئی تیری کمیں سکی ہو سکی. چلیا تو ماں باپ نو انہا عورتاں نہ تولنا ہے, لڑکی تے تینوں ملنی ملنی, بیوی تے تینوں ملنی ہے. نہ ماں دے رشتے چھڑاؤ, نہ باپ دے رشتے چھڑاؤ. جا کدی ماں باپ تے لبیک لارشاں دے رنگ لا دوں. آسی پتر آندے اے تے خوشبو میرے ابے دی جاب دی, حضرت نو تانگ ایسی ملنے نو باپ دی. گھر آئے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی آ, ماپیو دی خوشبو اللہ. میں آج بھی اپنے بھاوے دی قبر تے جاواں, 23 سال ہو گئے میرے بھاوے نو دنیا تو گئے. میں آج بھی اپنے بھاوے دی قبر تے جاواں, پتے پانی ہوندے کلیجے پھاڑیاں بابا, کاش زندہ ہوندا تے ویکھدا تیرے پتر نو اللہ نے کی شاناں دتیاں نے, پر اے تے میرے داتا دیاں مرضیاں نے. او کچی وڈے اونوں روک کوئی نہیں سکدا. اسی 5 بھرا تے 3 بھੈਣਾਂ, پر بابے نے ایک دیاں بھی خوشیاں نہیں ویکھیاں. اے اللہ دیاں مرضیاں نے. کل سنیا جے درد والی بڑی قیمتی بات کر رہے ہیں جے پلے پن لیں, اے اللہ دیاں مرضیاں نے. بڑھا باپ کیا منظر ہوئے گا, کہندے لگدا ہے ایتھے اج ہستی کوئی آئی آ. ایتھوں گل چلائی سی بوئے تو کہ گھر ویلا ہے, اوتھی گل مکا دیتی. گھر تو لے کے تریا تے گھر تے مکائی. جس بنوں ویڑا چنگا نہیں لگدا, آج جو ویڑے دی مٹی سنگ کے کہندا ہے, کہندے لگدا ہے ایتھے اج ہستی کوئی آئی آ, ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی. شعر میرے کو نہیں پڑھیا, اے تے خوشبو میرے. اقرا سارے مل کے پڑھ لو, مینوں دلاسا ملے, سارے پڑھو. اے تے خوشبو میرے ابے دی. اقرا سارے پڑھ لو, ذرا ماں باپ دی شان بلند ہو جائے, سارے پڑھ لو. اے تے خوشبو میرے. مولویاں تے پیرا تے پھول سڑدا ہے, چلیا کدے 8 دنی بازاروں پھول لیا تے کار مائی باپ بیٹھے ہون تے سارے بھرا رل کے کہو ابا جی آ پوڑیاں تو اترو, تسی اترو تے اسی پھول سٹیے, تے ساریاں پوڑیاں ہی پھول سٹدا تے ماں پیو نوں پتہ لگے اج باغ چ بہار آ گئی ہے.
پڑھ لو اے تے خوشبو رانا صاحب دے بابا جیاں یاد میں تے نظر نہیں آندے اے تے خوشبو میرے ابے دی جاب دی حضرت نو تانگ ایسی ملنے نو باپ دی اور قسمیں ماپے تے تیرے بچپن چ بھی رکھے اور ماپے تیرے بڑھاپے چ بھی رکھے جے تو بچپن چ تے ماپے اودا سون جدو تو سویں جے تو نہ سویں ماپے جاگتے رہن اور جے تو بڑھا جوان ہو جائیں ماپے بڑھے ہو جائیں وہ تیرے بوئے تے راکھی کردہ فلانا نہیں آیا فلانا نہیں آیا اے تے خوشبو میرے سارے پڑھو اے تے خوشبو میرے بدی حضرت نو تانگ ایسی ملنے نو باپ دی گھر آئے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ وقت پر آندیے اس نو جس دے دل دی صفائیاں الحمدللہ رب العالمین رانا صاحب دعا کرنگے کرو کوئی نہیں یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک القدیم ملء السماوات وملء الارض وملء ما بینہما ملء ما شئت انت اہل الثناء والمجد احق ما قال العبد وکل لک عبد اللہم لا مانع لما اتیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد اللہم انا نسألک یا اللہ بأنک الواحد الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد سبحان اللہ وبحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزنۃ عرشہ مداد کلمات اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انک عفو تحب العفو فاعف عنا اللہم انک عفو تحب العفو فاعف عنا اللہم انک عفو تحب العفو فاعف عنہم اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء یا عزیز و یا حمید یا ذا العرش المجید اصرف عنا شر کل جبار عنید یا رب العالمین یا احکم الحاکمین یا اکرم الاکرمین یا خیر الناصرین یا خیر الوارثین یا خیر الرازقین یا خیر الراحمین رب اغفر وارحم وانت خیر الراحمین رب اغفر وارحم وانت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم الہ العالمین اج دی مجلس اپنی بارگاہ اندر قبول فرما اے شاہا اس مجلس ونا مجلساں دے اندر شامل کر دے جدے اختتام ہوتے تو اسی اپنے ملائکہ اندر اعلان کر دیو میں سب نو معاف کر دیتا ہے اللہ سننے والے سنانے والے سبنا نو معاف فرما دے اللہ تمام حاضرین دی اے مجلس ذریعہ نجات بنا دے اللہ جو ہر روز گلی گلی نگر نگر تیرے دین دے اللہ ہو کے دینے والے نے نہ دے عمر اندر علم اندر برکتہ نصیب فرما کاروبار اندر برکتہ نصیب فرما ساڈے معاشرے دی تطہیر فرما اصلاح فرما دے اللہ دل تیرے قبضہ اختیار اندر نے تیرے حبیب علیہ السلام نے دسیا تیریاں دو انگلاں دے درمیان سارے انساناں دے دل نے تیرے اگے اسی یہ درخواست کرنے ہیں کہ ساڈے دل اپنی اطاعت وچ لگا دے یا مصرف القلوب صرف قلوبنا علی طاعتک اللہ ساڈے دلاں نو اپنی اطاعت وچ لگا دے اللہ ساڈے دلاں دی بغاوت سرکشی غفلت اللہ ساڈے تو دور فرما دے
ہر قسم دی شکاوت دور فرما دے، دلاں دی سختی دور فرما دے۔ اللہ سانو خشیت والے دل نصیب فرما، اللہ نرم دل نصیب فرما دے۔ اللہ ساڈے معاملات دی اصلاح فرما دے، اللہ ساڈے ماحول دی اصلاح فرما دے، اللہ ساڈے بیماراں نوں صحت یاب کر دے۔ اللہ ساڈا انگ انگ جوڑ جوڑ اج بیمار ہے، ساڈی معیشت بیمار، معاشرت بیمار، سیاست بیمار، جسم بیمار، روح بیمار۔ اللہ ہر ساڈے ایک ایک عضو نوں اللہ شفا عطا فرما دے۔ اللہ تیری کتاب جڑی ہے ان تسی شفا بنایا، اللہ سانو اپنی کتاب نال اپنا تعلق قائم کرنے والا بنا دے۔ اللہ تسی صدیاں پہلے نسخہ خیمیہ عطا فرمایا اور کائنات دے محسن اعظم دے ذریعے اپنا عظیم احسان سانو عطا فرمایا۔ اسی اللہ جویں وہ کہندے نے کہ کمہار نوں لال ملیا انہیں گدے دے گل وچ بن لیا، وہ دی قدر نہ کیتی، تیری پاک کتاب دی اجے قدر نہیں کیتی۔ اسی غلافہ اندر رکھ کے چم چٹ کے اسے سمجھا حق ادا کیتا ہے۔ اللہ تیری کتاب دا حق ہے انہوں پڑھیا جائے، سمجھا جائے، عمل کیتا جائے، تیری مخلوق دی خیر خواہی کیتی جائے۔ اللہ اپنی کتاب دے حقوق ادا کرنے والا بنا دے۔ اللہ نبی پاک دی بے پناہ محبت نصیب فرما، آپ دی سنت ساری کائنات نوں سانو عزیز فرما دے۔ اللہ بھائی یوسف صاحب نے، احسن سجاد پٹی نے اپنے انہاں دوواں نے والد واسطے ثواب واسطے مجلس کا انعقاد کیتا۔ اللہ انہوں نے جنت فردوس اندر جگہ نصیب فرما۔ اللہ جن ساڈے عزیز و اقارب بزرگ تیرے کول آئے سبنا دیاں قبراں روشن منور فرما دے۔ اللہ جنت الفردوس اندر سبنا نوں جمع فرما دے۔ اللہ ساڈیاں پہلیاں نسلاں اندر جن مسلمان مرد عورتاں سن ساڈے سسرال وچوں، اللہ ساڈے دادکیاں چوں، ساڈے نانکیاں چوں، اللہ جن لوگ سن پہلے سبنا نوں جنت فردوس اندر اکٹھیاں فرما دے جو تیرے کول آ گئے۔ الہ العالمین سانو نیک اور فرما بردار بنا۔ اللہ ساڈیاں اولاداں نیک بنا دے، ساڈے بہناں پائیاں دیاں اولاداں نیک بنا دے، دوستاں دیاں اولاداں نیک نمازی بنا دے۔ اللہ آن والیاں نسلاں نیک نمازی بنا دے۔ جدوں قبراں وچ اسی اللہ مٹی نال رل کے مٹی بن جاں گے، نام و نشان دنیا تو مٹ جان گے، کوئی پہچاننے والا نہیں ہوئے گا۔ ساڈیاں نسلاں وچ اللہ ایسے بندے پیدا کریں جڑے اللہ نیک ہون، نمازی ہون، اللہ ساڈے واسطے ادوں بھی دعاواں کرنے والے ہون۔ اللہ ساڈیاں نسلاں اندر ایک ہدایت یافتہ لوگ جڑے نے اللہ انہوں ہمیشہ واسطے قائم رکھی اور دائم رکھی۔ اللہ جنیاں تیرے بندیاں دیاں لوڑاں نے، ضرورتاں نے، وہ پوری ساڈی زبان دے نہیں آ سکدیاں، تو اپنے فضل و احسان نال ہی پوریاں فرما دے۔ اللہ تو جاننے والا ہیں جو لوڑ ضرورت ہے کسے بندے تیرے دی، اللہ ہر جائز خواہش جڑی ہے، نیک خواہش جڑی ہے اللہ پوری فرما دے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین الحمد للہ رب العالمین۔